دو بندے سال دے پھٹے ہوئے نیں۔ سال دا مطلب وچھوڑا ہے۔ ہن انہاں ہک سال دے درمیان اپنی سیٹنگ کر لئی، فٹنگ کر لئی قاصد دے ذریعے کہ فلانی تقریب وچ توں تے میں اکٹھا ہوونا ہے، توں مینوں رج کے ویکھ لویں، میں تینوں رج کے ویکھ لیساں۔ ہن او ٹائم we آ گیا، او تقریب وی آ گئی۔ اوہدا محبوب ٹھیک ٹھاک اپنی پوزیشن وچ سج دھج کے اوہدے سامنے آ کے بیٹھا۔ تھوڑی جیہی دیر توں بعد نا او بندیاں دی نظراں توں گھبرا گیا۔ اس اپنا رخ چینج کر لیا۔ جلے اس اپنا رخ چینج کیتا نا، تاں او بندہ ٹر کے اپنے محبوب کول گیا تے اوہنوں آہدا ہے، نا نا، ایہہ عہد خلافی ہے، توں جو آیا ہیں سج کے ویکھن دے۔ نا نا، ایہہ عہد خلافی ہے، توں جو آیا ہیں سج کے ویکھن دے۔ لوکی جو آہدن، لوکی آکھن پئے، ایتھے بہو وج گج کے ویکھن دے۔ منع کر نہیں اکھیں دی بکل وچ، مکھ اپنا کج کے ویکھن دے۔ پورے سال دی اودھر لئی ودیاں، اج کاوش رج کے ویکھن دے۔